میں لاہور سے جب میں ایم اے میں پڑھتا تھا تو لاہور میں انار کلی سے گزر رہا تھا تو میں نے یہ نظم بحث گزرتی ہوئی دیکھی. اٹ واز اے ویری ریئر آبزرویشن جی, اے بفالو پاسنگ تھرو انار کلی بازار. تو میں نے اس کے آگے تھوڑی سی بین بجائی کہ تو کی جانے بولیے مجھے نار کلی دیاں شانا. اور یہ شکر ہے اللہ کا کہ یہ مصرع اب ایک محاورہ بن گیا. میں نے اپنی زندگی میں یہ دیکھا ہے تو کی جانے بولیے مجھے نار کلی دیاں شانا ون سونے گاگنی تے پلیو پلی دکانا بیکنی اڑیے کھبے پاسے وال کسے دے کھلے رائیاں دے پہ کھیڑے پیندے خوش بوماں دے بھلے سجے پاسے کھرلی دے وچ بنگالی راس گولے پانچ کلیانے موجا کا. پانچ کلیان وہ بھینس ہوتی ہے جس کے چاروں کھر سفید ہو, تھوتنی سفید. پانچ کلیانے موجا کر لے لٹ لے اڑیے بھلے وے کسے تھا منہ نہ ماری مڑ مڑ پیا سمجھانا تو کی جانے. یہ شانہ کا لفظ ہر بند میں معنی بدل جائیں گے. ایسے تو کی جانے بولیے مجھے نار کلی دیاں بیکنی جیون جوگی اتھے رنگ برنگ پٹول لے سیر کریں دے نظری آمن پریاں دے کچھ ٹول لے چھڑ دے کھانے کھال بڑے میں ہون نہ چپی چھول لے چھڑ دے پینے گڑے دے شربت پی ان کو کے کول لے تے بوتل دے نال منہ نہ لائی منہ وچ پالیں کانا تو کی جانے پولیے مجھے نار کلی تے اللڑ شی مٹیارا والی چڑھ تل کیڑا چلے. یلغار منڈے نال پیا مونڈا کھیندا وجن پہ ترکلے اکھیاں وچ نہیں شرم دا کنجلا منہاں تے نہیں پلے اچا اچا سارے ویکھن کوئی نہ ویکھے تھلے نیویں نظر کیویں کوئی رکھے اچیاں ہیں دکان. اس زمانے میں ٹیڈیزم تھا ایک رواج, تنگ تنگ کپڑے نوجوان پڑھ پہنتے چار چفیرے ٹیڈی پھر دے تے نویں بہار دے کیڑے تے جاڑے ہوئے وہ چھاڑا وانگو پاٹن ہا کے لیڑے وکھیاں اتوں کھول کھول جاون ٹچ ٹچ کر دے بیڑے جیڑا ویکھے جیب اپنی نو دندا ہیٹھ دبیڑے ڈاڈیاں تنگ پوشاکاں دے وچ پھاتیاں ہوئیاں جانا تو کی جانے ہو. تے جیڑی تھاویں نظری آمن چار مسافر کٹھے اچن چیتی پی جاندے نے پیر تیرے کیوں مٹھے ہل پو اتوں بے وقوفے لوگ کرن گے ٹھٹھے اس دکانے پان وکیندے تو سمجھے نے پٹھے تے ڈٹھا جی اے ساوے پتر سوئیاں کرن زبانا تو کی جانے بولیے مجھے نا آوڑے آئے ڈنگر مالا تو اج کیڑے پاسے پیسے دینی پتر سارے اس گلی دے پاسے ماتڑے تھے خالی آؤں دے خالی کھڑ دے کاسے تے پلے جے کر پیسے ہون ڈل ڈل پہندے ہاسے. بہتیاں مینو آؤندیاں کوئی نہیں بہتیاں مینو آؤندیاں کوئی نہیں ایکو گل مکانا تو کی جانے بولیے مجھے نا.